الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلى آلہ وأصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه مولاي صل وسلم دائما ابدا على حبيب خير خلق كلهم والحبيب الذي ترجى شفاعته لكل حولهم من الأحوال مقتحم يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسم قالنا إننا في بحر غم مغرق خذ يدي ساحل لنا اشقا لنا گنج بخش فیض عالم مظہر نور خدا نات سارا پیر کامل کاملارا رہنما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله بابا ذل پر درود پاک سارے ساتھی السلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول اللہ کدی ساڑے ول پھیرا کملے وال سبحان اللہ کدی ساڑے ول پھیرا کملی والے کدی ساڑے ول پھیرا کملی والے غریبانی قسمت جاگا کملی سبحان اللہ
جو بندہ یہ چاہتا ہے کہ میری قسمت کا ستارہ چمک جائے تو پھر حضور کی بارگاہ میں یہ سب مل کے عرض کریں کہ آقا ہم پہ کرم فرمائیں، حضور مہربانی فرمائیں اور ہمارے غریب خانے پہ بھی حضور تشریف لے آئیں۔ سبحان اللہ۔ تو حضور کرم فرما دیں، پھر بھی حضور دی مہربانی ہے، سرکار دا کرم ہی کرم ہے۔ اسی تا حضور دے دیوانے ہیں تے حضور دی بارگاہ دے وچ عرض ہی کرنی ہے۔ کہندے نا نوکر دا کام ہوندا ہے نوکری کرنا، کہ مالک دی مرضی ہے کدوں خوش ہو۔ نوکر جڑا ہے وہ اپنی ڈیوٹی پوری دیتا رہے، تے مالک دی پتہ نہیں کیڑے وقت رات ہے دن ہے کیڑی کڑی ہے کہ جدوں مالک راضی ہو جائے تے پھر انہوں انعام تو نواز دے۔ لیکن اسی تا اس سرکار دی محفل سجا کے بیٹھے ہیں جنوں کائنات بنا تے مل کے پیار نال محبت نال جڑا جڑا بیلی چاہندا ہے کہ اے میں پڑھا تے حضور سماعت بھی فرما رہے ہیں کہ حضور انہوں قبول بھی فرما لین اور حضور کرم بھی فرما دیں، میرے آقا تے ساڑے غریب کھانے دے پھیرا بھی پا جانے۔ سبحان اللہ۔ مل کے کہو کدی ساڑے ول پھیرا کملی والے، کدی ساڑے ول پھیرا کملی والے، کدی ساڑے ول پھیرا کملی والے، غریبان قسمت جگا کملی والے، غریبان قسمت جگا کملی والے، غریبان قسمت جگا کملی والے، کدی ساڑے ول پھیرا کملی والے، کدی ساڑے ول پھیرا کملی والے، غریبان قسمت جگا کملی والے، قسمت جگا کملی والے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، آمد مصطفیٰ، آمد مصطفیٰ، مرحبا مرحبا۔ سبحان قابل غور شعر ہے، جڑا درد رو تے جانی نو ملے، جڑا عشق رو تے جانی نو ملے، جڑا عشق رو تے جانی نو ملے، جڑا درد رو کر کرتا کملی والے، کر کرتا کملی والے۔ ساڑے آن دا مقصد کی ہے حضور دی محفل چاہے ہیں کہ کس مقصد نہ لائے، کس نیت نہ لائے، ادھے جی کوئی شک نہیں کہ جتنے بھی آئے ہیں سارے حضور کے عاشق ہیں۔ سرکار دا کرم ہے کہ رات دا ٹائم ہے، لوگ اس وقت آرام کر رہے ہیں، اور میں تو انہوں مبارک دینا کہ تسی بڑے خوش نصیب ہو، تسی حضور دے ملاد شاہد۔
حضور دے ملاد چاہیے عقل تے عشق دا مناظرہ ہویا عقل نے کہا کہ میں جتنا ہے عشق نے کہا میں جتنا ہے عقل نے کہا کہ عشقہ میں تینوں ہرا دیاں گا عشق نے آکھا عقلا میں تینوں ہرا دیاں گا انہیں کہا تو مینوں کیویں ہراویں گا تے انہیں آکھا میں تینوں دساں میں تینوں کیویں ہرانا ہے عقل تے عشق دا جدو مناظرہ ہویا نا تے عشق جڑا سی نا یہ بازی لے گیا یہ اج دا نہیں ازلاں تو بازی لے گیا عقل کہندی ہے نیند خراب نہ کر عقل کہن لگی عشق عقل کہندی ہے نیند خراب نہ کر بستر لگا سرور بڑا بنائے عقل کہندی ہے نیند خراب نہ کر بستر لگا سرور بڑا بنائے تے عشق کہندا جانا میں وچ محفل اوتھے میرے حضور سبحان اللہ عشق کہندا جانا میں وچ محفل اوتھے میرے حضور نے آنا ہے اوتھے میرے حضور آنا ہے یہ قابل غور شعر ہے عاشق ہو کے سمیت عاشق ہو کے سمیتوں راتی عاشق ہو کے سمیتوں راتی تے اے گل نہیں تینوں ابدی عاشق ہو کے سمیتوں راتی اے گل تینوں ابدی تے دن او دولت یارو حق نہ آوے تے جیڑی دولت رات لبدی سبحان اللہ تے جیڑی دولت رات ساڑھے آن دا مقصد کیے سے کیوں آئے راضی گناہگار کرے ہو جاوے خدا ساڑھے تے رب راضی ہو جائے ساڑھے آن دا صرف رب نو منانا اللہ نے کیا ہے کہ آؤ میرے محبوب دا ذکر کرو میں بھی سونے دا ذکر کرنا تے تسی بھی ذکر کرنا سرکار دے ذکر دے صدقے اللہ پاک تواڈی تے میری حاضری قبول فرمائے محتشم ناظرین کرام بات لمبی ہوتی جا رہی ہے بلا تمہید میں اپنی تقریر کو شروع کرنا اج دا نورانی ایمانی وجدانی پروگرام محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم میرے برادر میرے بھائی محترم جناب عبد الغفار صاحب جنہوں نے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی محفل پاک نو سجایا حضور دے دیوانیاں نو بلایا اور دیوانیاں واسطے لنگر شریف پکایا تے حضور دا میلاد منایا سبحان اللہ بیلیو رات دا ٹائم ہے تسی بڑے خوش نصیب ہو اے میرے سامنے بڑے خوبصورت چہرے حسن دے نال چمکتے ہوئے چاند کی چراغ چمکتے ہوئے پیارے پیارے چہرے
اے کسے غیر ایجنٹ دا چہرہ نہیں ہے، اے محمد عربی دے غلام دا چہرہ ہے۔ سبحان اللہ۔ اے حضور دے دیوانے بیٹھے نے، حدیث پاک میں پڑھیے، علماء کو تسی اگے بھی سنے ہوئے گا، جتے حضور دا میلاد ہوئے نا تے اے جڑی درمیان دے وچ جگہ دا خلا ہوندا ہے، میرے تو پہلے نقیب محفل ساتھیاں کہہ رہے سن کہ تھوڑا تھوڑا اگے اگے ہویا ہو، تو میں دسنا چاہنا اے جڑی ساڑے درمیان کو جگہ خالی ہوندی نا، ساڑی نظر وچ یہ خالی ہے لیکن یہ خالی نہیں، یہ خالی نہیں۔ ان تسی سوچو کہ یار قاری صاحب نے کی کہتا سا نظر آندی پی جگہ خالی پئی، ادھر بھی خالی، ادھر بھی خالی، وہ بھی خالی، وہ بھی خالی۔ مولوی صاحب نے ممبر تے بیٹھ کے آکھ دیتا ہے کہ اسی ویکھدے پے ہیں خالی ہے، تو میں ثابت کرنا جو میں گل کیتی ہے، میں آدھی گل تے پارا دیواں گا، یہ جگہ خالی نہیں۔ اچھا کیویں خالی نہیں؟ دوستو میرے سونے نبی دا فرمان ہے، جتھے حضور دا ذکر ہوئے نا، میرے نبی دا میلاد شریف ہوئے، حضور دا ذکر ہوئے، وہ جڑی جگہ ہے نا جتھے بیلی آ کے بہ جاندے نے، سنن واسطے آئے تے بہ گئے، جتھے جگہ مل گئی، میرے آقا نے فرمایا حضور دے ذکر نو سنن واسطے اللہ دے فرشتے بھی آسمان تو آندے۔ سبحان اللہ۔ حضور دے ذکر نو سنن واسطے آسمان تو فرشتے بھی آندے نے۔ ہن او آئے تے ویکھیا سارا پنڈال بھریا ہے، ساڈا حال کی ہوندا ہے، اسی بہنا ہوے نا تے نال دن تھوڑا یا تھوڑا جہا اگیرے ہو جا، جگہ دے دے۔ میرے نبی نے فرمایا فرشتے اے نہیں کرتے۔ فرشتے آئے نے، آ کے کھڑے ہوئے ویکھیا کہ یار مجمع سارا بھریا پیا ہے تے پنڈال سارا بھریا ہوا فل ہویا ہے، ہن اسی کی کریے؟ ہن او فرشتے کسے نو تنگ نہیں کردے، جیڑی جگہ خالی ہوندی نا اوتھے آ کے او فرشتے بیٹھ جاندے۔ سبحان اللہ۔ آ جڑی سانو خالی نظر پہ آندی، اے جنہ پنڈال دا حصہ ہے نا، میں باہر دی گل نہیں کردا، اے جننے میرے بھائی عبدالغفار صاحب نے اے پنڈال سجایا، میلاد شریف دا انتظام کیتا ہے، میں اس جگہ دی گل پہ کرنا، دائیں بائیں نہیں، ایندی پہ گل کرنا۔ میرے نبی نے فرمایا جتھے جگہ انہاں نوں مل جائے وہ پھر آ کے بہ جاندے نے۔ جدو حضور دے عاشق، حضور دے دیوانے میرے نبی دا ذکر سن کے انہاں دے دل نوں ٹھنڈ پہنچ دیئے تے سکون ملتا ہے، پھر زبان جو نکلتا ہے سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میرے نبی نے فرمایا جدو وہ سبحان اللہ کہندے نے، پھر انہاں سنن والیاں دے نال مل کے وہ فرشتے بھی سبحان اللہ کہندے ہیں۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم آدھے پیارے غلاموں، میں تواڈے سامنے قرآن مجید فرقان حمید دی بڑی مشہور ایک آیات کریمہ دی تلاوت دا شرف حاصل کیتا ہے، جیڑی کہ خاص کر جڑا مسئلہ کے حق اہل سنت و جماعت جدو بھی اذان دیندے نے تے یہ ایت پڑھ لیندے نے، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ دعا ہے اللہ تعالیٰ دی بارگاہ دی اندر اللہ پاک پیارے حبیب دے صدقے میرے بھائی میلاد دے جو بانی نے، انہاں دے تمام رفقا، انہاں دے بیٹے، انہاں دے بھائی جنہاں نے دن رات محنت کر کے بڑی محبت نال بڑے عشق نال حضور دے میلاد دی تاریخ مقرر کی تھی اور حضور دا میلاد اج منا رہے نے، میں انہاں نوں مبارکباد پیش کرنا اور مبارک دے او مستحق نے ملیو اے زندگی دے اندر ایک کدی کدی مقام ملدا جے۔ اب 12 ربیع الاول دا جلوس ہوندا ہے نا، یا اس تو علاوہ اور بھی ہٹ کے تے اس میلاد وچ آئے ہیں تے ساڈے پلے کچھ پے جائے، اللہ کرے اسی سنیے بھی محبت نال تے اسی او تے عمل بھی کریے تے محبت نال ہی عمل کریے۔
خالق کائنات نے ارشاد فرمایا میں محبوب تے درود و سلام بھیجنا میرے فرشتوں تسی بھی بھیجو سارے مومن بھی بھیجدے نے مسلمان بھی بھیجدے نے اچھا یار جیڑا حضور تے درود و سلام بھیجے حضور تے درود و سلام پڑھے انہوں انعام کی ملدا ہے انہوں انعام کی ملدا ہے بولو ذرا انہوں انعام کی ملدا ہے حضرت صاحب نے فرمایا میں آدھے استاداں کو سنیا ہے جڑا ایک مرتبہ درود پاک پڑھے 10 نیکیاں ہاں جی 2 باری پڑھ لو تے 20 نیکیاں 10 گناہ بھی معاف 10 درجے بھی بلند یعنی کہ بڑا ثواب ہے فقیر کو گل سن لو تے پلے بن لو گل چنگی لگے تو سبحان اللہ کہنا انشاءاللہ گل چنگی کیوں نہ لگے میں کسی دی اور دی گل پہ کرنا میں تو لجپال محمد عربی دی گل پہ کرنا سبحان اللہ کسی اور دی گل کرنا تو تانوں کوڑی بھی لگے گی تسی میرے نال گل بھی کر سکتے ہو جی ہے کی کہندے پے ہو لیکن میں تا گل حضور دی کرنی پیارے آقا دی کرنی ہے توجہ ہے سبحان اللہ میرے سونے نبی دا فرمان سنو میرے سونے آقا کریم مدینے دے تاجدار امام الانبیاء احمد مصطفی حضرت محمد مصطفی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جیڑا میرا امتی میرے تے 50 مرتبہ صبح تو لے کے شام تک اور جیڑا بندہ 50 مرتبہ میرے تے درود پڑھے گا میرے نبی نے فرمایا میں اس بندے نال ہاتھ ملا سبحان اللہ سبحان اللہ میں اس بندے نال ہاتھ ملاواں گا سلام جناب سلام نہیں آپ لینے السلام علیکم السلام ہاتھ نال ہاتھ ملانے اور میرے نبی دا فرمان سنو سونے آقا نے فرمایا جیڑا میرے تے پڑھدا ہے نا درود ایک دن دے وچ کتنی مرتبہ 50 مرتبہ میرے لجپال نے فرمایا میں او دے نال مصافحہ کراں گا کی کراں گا مصافحہ کراں گا ہاتھ ملاواں گا مصافحہ کراں گا دوستو میرے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے پیارے غلاموں کتنا میرے آقا دا کرم ہے ساڈے تے حضور دی مہربانی ہے میرے نبی دا ایک کرم ہے حضور دی کرم نوازی ہے حضور دی مہربانی ہے کہ حضور نے فرمایا کہ جیڑا میرے تے 50 مرتبہ درود و سلام پڑھے گا میں اس بیلی دے نال اس بندے دے نال اس اپنے امتی دے نال میرے نبی نے فرمایا میں مصافحہ کراں گا میں ہاتھ ملاواں گا دوستو کتنے خوش نصیب ہے کہ میرا نبی اس امتی دے نال مصافحہ کرے جڑا حضور تے 50 مرتبہ درود پڑھے چلیا ایدے چ خرچہ کوئی نہیں ایدے چ تیرا ککھ نہیں لگدا چھٹاکی دی زبان نہیں ہے نبی تے درود پڑھ دیکھ نظارہ ایدا انعام کی ملدا ہے اللہ تینوں ایسا انعام کیا دیتا ہے رب دے محبوب تیرے تے میرے پیارے رسول نے فرمایا جیڑا 50 مرتبہ سلام پڑھے گا او دے نال میں سلام لواں گا او دے نال ہاتھ ملاواں گا اور دوستا کتنا خوش نصیب ہے کتنا خوش نصیب ہے جتے جوڑیاں نو اللہ دا نبی عیسیٰ علیہ السلام سے اللہ تیرے نبی تے چوتا ہوئے او دے قسمیں ہون مینوں اے سعادت نصیب ہو جائے لجپال نبی دا قدم ہوئے او دا قدماں دے وچ جُتی ہوئے او پوت ہوئے او دے قسمیں ہون سنا کہ میرے واسطے بڑی بڑی سعادت ہے محمد عربی دے جُتی دے قسمیں اگر پڑھن واسطے حضرت عیسیٰ کہتے ہیں مینوں نصیب مل جائے تو میں خوش نصیب سمجھا گا اللہ دا نبی ہو کے یہ دعا کرتا ہے مولا پائر تیرے محبوب نہ ہوئے کتی ہو دے قدمہ جو ہوئے اور سکون دے قسمیں ہوئے انہوں گنڈ مرن واسطے اللہ میری زندگی کے اندر مینوں ایک سعادت مل جائے اس بڑی میرے واسطے ہو کمال والا ہو پائی یار کتنے خوش نصیب ہے نبی ہو کے
تیرے تے میرے آقا دے جُتی دے تسمہ پنن دا اے حاجت رکھدا ہے اللہ میرے واسطے بڑی خوشی والی بات ہے تے میرے نبی نے فرمایا جیڑا میرا امتی 50 باری درود پڑھے میں ان دے نال ہاتھ ملاواں گا یہ ہے کہ نہیں حضور دا کرم بے شک ہاتھ ملاواں گا اچھا تو حضور تے پڑھ خا درود تے میرے نبی نے فرمایا میں ان دے نال ہاتھ ملاواں گا تے جیڑے ہاتھ دے نال سونے نبی دا ہاتھ لگ جائے ان جنم دی آگ ساڑ سکتی اچھا جی تہاڈا عقیدہ ہے تے اچھا کہو گا سبحان اللہ انہیں ایک باری ہو بھی کیا چھڑو سبحان اللہ ایک باری ہو تو وہ سبحان اللہ خوش بیٹھے سبحان اللہ میرے نبی نے فرمایا کہ جیڑا میرے تے درود پڑھے گا میں انہوں انعام وچ کی ملے گا تو حضور تے درود پڑھ تو خالی نہیں جائے گا تینوں انعام ملنا ہے کی 50 باری حضور تے درود پڑھ میرے نبی نے فرمایا میں تے نال ہاتھ ملا مصافحہ کراں گا اچھا یار جن دے نال حضور ہاتھ ملا لو کہیں ہاتھ وچ ہاتھ پا لو ہاتھ ملا لو کنو جہنم دی آگ ساڑ سکتی او دے قریب آ سکتی اچھا چلو انہوں اے موارا جی آج ٹچ کر سکتی کیوں یار کی وجہ کہ دی وجہ ہے کہ ادھے ہاتھ دے نال محمد عربی دا ہاتھ بھی سبحان اللہ سبحان اللہ حضور دا ہاتھ لگ اس واسطے توجہ کر تیرے تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم آرے ایک صحابی نے انہوں نے دعوت پکائی حضور دی دعوت کی لجپال آقا دی دعوت کی تھی صحابہ کرام بھی نال نے کھانا پک گیا دسترخوان لگ گیا حضور دے اس غلام دا عقیدہ تے پیار تے محبت ویکھو انہیں عرض کی تھی کہ سونا تواڈی دعوت میں کرنا میرے آقا تسی قبول فرماؤ میرے نبی نے قبول فرمایا صحابہ کرام دے نال جدوں چل کے اوتھے گئے نا کھانا بن گیا دسترخوان لگیا اس حضور دے غلام نے آکھا آدھے غلام نے یا کسی اور بندے نو کہہ دیتا کہ جا ایک رومال پیا ہے فلانی جگہ تے وہ رومال بھی لے انہوں رومال جدو منگایا گیا وہ رومال ویکھیا تے وہ میلا وہ رومال جڑا سی نا وہ میلا انہیں کیا حضور ہے تو میلا ہے اس کا تندور جل رہے جی تندور جل رہے ہیں اچھا بھی جا اس طرح کرو یہ رومال لے جاؤ تو جا کے تندور سٹ یہ رومال لے جاؤ جا کے جلدی تندور سٹ دو اچھا بھائی کپڑا تندور سٹیے اگ کپڑے نو ساڑے گی کہ نہیں پکی گل ہے اچھا کپڑا ریشمی ہوئے کھدر دا ہوئے سوتی ہوئے کرنڈی ہوئے کوئی بھی کپڑا ہوئے مہنگے تو مہنگا قسم دا ہوئے اگ نے ویکھنا ہے کہ یہ کپڑا عام ہے کہ کپڑا مہنگا ہے چلو آگے چلو اتنا ہی ویکھ لے بھی اے بڑا قیمتی کپڑا ہے یہ بیلی لے آیا ہے یہ 10,000 دا سوٹ لے آیا ہے ہاں جی یہ تے جے پیسے نہیں پورے ہوئے میں اینو کی آکھنا ایک چلو میرے رنگے غریب دا کوئی سوٹ ہوے ہاں جی او سستا جی ہوے تو آکھے چلو اینو یہ آگے فیصلہ کر سکدا بھئی او دے اگ دے وچ تسی مہنگا قسم دا کپڑا سٹو اگ نے اونوں بھی ساڑ دینا ہے تسی عام کپڑا سٹو اگ نے اونوں بھی ساڑ دینا ہے اگ دا کام ہے ساڑ دینا اگ دا کام ہے ساڑ کے سوا کر دینا لیکن اگ دے وچ جدو ایک رومال سٹیا گیا تے تھوڑی دیر تو بعد جدو کڈیا رومال صحیح سلامت پہلے میلا سی جدو ویکھیا تے جویں سفید دودھ نہیں ہوندا سبحان اللہ
سفید دودھ نہیں ہوندا اس طرح او کپڑا پیا چمکدا ہے چٹا سفید دودھ دی طرح پیا چمکدا ہے تے او ویکھ کے حیران ہو گیا سب کمال ہے کہ اے تندور دے وچ رومال سٹیا ہے تندور لکڑاں جلائی جاندا ہے او کپڑا بھی جلا دیندا ہے ایدی کی وجہ ہے اے کیوں نہیں جلایا اسا کا چلیا تینوں نہیں پتہ نے کیا مینوں نہیں پتہ ہو سکا اے رومال او ہے جدے نال محمد دا ہاتھ لگیا سبحان اللہ سبحان اللہ جدے نال پیارے آقا دا بولو جدے نال پیارے آقا دا ہاتھ لگ گیا میرے نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے پیارے غلام ذرا توجہ فرما تیرے تے میرے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم مدینے دے تاجدار امام الانبیاء احمد مجتبی حضرت محمد مصطفی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم حضور دے غلام نے عرض کی سونا میں تہاڈی دعوت کرنا چاہنا لجپال نے فرمایا جا کر لے میں تیری دعوت قبول حضور تسی میرے گھر دے اندر تشریف لے آنا اپنے یاراں دے نال بھی آنا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یاراں نو حکم دے دیتا او میرے غلامو عرض کی رج بالا حکم ہوے اسی حاضراں فدا بھی و یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا لج بالا حکم ہوے سرکار نے فرمایا کل سی فلاں صحابی دے گھر جانا ہے انہیں ساری دعوت پکائی سارے نے جا کے کھانا اٹھے تناول کرنا ہے سارے نے میرے نال چلنا ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام اگلا دن آیا میرے نبی نے فرمایا چلو تیار ہو جاؤ اسی کھانا کھان فلاں غلام دے گھر جانا ہے اگے اگے کملی والا پیا ٹر جائے پیچھے پیچھے حضور دے غلام بیٹھ گئے اگے اگے لجپال پیا ٹر جائے پیچھے پیچھے حضور دے غلام چلتے جاندے نے ٹردے میرے آقا اس غلام دے دروازے تے پہنچے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام ذرا سن توجہ کر اگے دروازے تے کھلو کے میرے نبی دا غلام پیا استقبال کر رہا ہے میرے نبی دا پیا انتظار کر رہا ہے لجپال جب دروازے تے پہنچے تے کہنے لگا مرحبا یا رسول اللہ مرحبا یا حبیب اللہ میرے نبی کے دروازے تے پہنچے حضور کا استقبال کیا عرض کیا نبی اللہ جبال فدا ربی و امی یا رسول اللہ سونیا کرم فرمایا جے مہربانی تواڈی آقا تواڈی مہربانی تسی تشریف لے آئے دوست توجہ کرو کھانا تیار ہویا میرے نبی نے صحابی نے کھانا بنایا دسترخوان لایا رومال منگایا جب رومال رکھیا تے پھیلاوے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابی دا عقیدہ دیکھو او دا ایمان تے پکا عقیدہ دیکھو پتہ چلے گا میرے دوستو جب آگا سنو گے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام ذرا توجہ کر میرے بلے ایک اے بند کر جڑا چلائے ایک آواز تے چلا میں عرض کیتی ہے کیونکہ مینوں ذوق آنا چاہیے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام توجہ کر میرے آقا اس غلام دے دروازے تے پہنچے لجپال اس دروازے تے پہنچے تے غلام پیا استقبال کردا ہے کھڑا وے آ کے حضور دا استقبال کیتا لجپال گھر دے اندر تشریف لے گئے دلی کہنے لگا میں کڈا خوش نصیب ہاں میرے گھر محمد عربی آیا میرے گھر محمد عربی آیا ہے میرے گھر اللہ دا یار آیا ہے میرے گھر صدیق اکبر دا یار آیا ہے میرے گھر عمر فاروق دا یار آیا ہے میرے گھر عثمان غنی دا یار آیا ہے میرے گھر مولا علی دا یار آیا ہے بلکہ میں انج کہہ لینا او کہندا میں کڈا خوش نصیب ہاں او میرے گھر کہنا دا نبی آیا ہے او نبی آیا ہے جتے تے عرش بھی مان کر رہا ہے فرش بھی مان کر رہا ہے
अर्श भी नबी मन रहा है, फर्श भी नबी मन रहा है, अर्श भी नबी मनने, फर्श भी नबी मनने, चंद भी नबी मनने, ते सूरज भी नबी मनने। सुभान अल्लाह। नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत, आमद मुस्तफा, आमद मुस्तफा। अल्लाह अल्लाह कुर्बान जावा मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे प्यारे गुलाम जरा तवज्जो कर। ओ दस्तरखान लग गया, मेरा नबी तशरीफ फरमाए, सहाबाए कराम दा जमे गफीर लजपाला कदे गुलाम भी बैठे ने। ओ तंदूर दे विच जदों रुमाल सुटिया मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे प्यारे गुलाम ओने दसया है साबते कीता है ओ रुमाल जिदे नाल मुहम्मद दा हथ लगया है। सुभान अल्लाह। दा हथ लगया है साबत होया जिन्हों मुहम्मद दा हथ लग जाए ओनू जहन्नम दी अग नहीं खाड़ेगी, ओदे करीब नहीं आएगी, ओनू छू भी नहीं सकती। क्यों बेली ओनू मुहम्मद दा हथ लगया है, ओ जिन्हों हथ लगे ओनू अग ना साड़े, ओ जिदी गोद च मुहम्मद आवे। सुभान अल्लाह। ओ जिदी गोद च मुहम्मद आवे उस अम्मा हलीमा दी की शान है। ओ जिस गोद च अल्लाह का यार आवे उस अम्मा आमना दी शान की है। पता चले आओ मेरे नबी दी मां अम्मा हलीमा भी शान वाली, मेरे नबी दी अम्मा आमना भी शान वाली, मेरे नबी दे गुलाम भी शान वाले जिन्हां हजूर नाल मोहब्बत ते प्यार कीती है। अल्लाह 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 कुर्बान जावा मेरे नबी ने फरमाया और जिदे नाल मेरी निस्बत है, जिन्हें अपनी निस्बत मेरे नाल जोड़ी है, क़यामत वाले दिन ओ कल्ला नहीं होएगा, मैं मोहम्मद ओदे नाल होवांगा। सुभान अल्लाह, सुभान अल्लाह। मैं मोहम्मद ओदे नाल होवांगा। मेरे नबी ने फरमाया तू परेशान ना हो, अगर तू सच्ची मोहब्बत करेगा। एक हजूर दी बारगाह दे अंदर ना किबला कारी साहब एक शख्स हाजिर होया, आके अर्ज करदा है या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, या रसूल अल्लाह इजाजत चाहना, एक सवाल पूछना है। मेरे नबी ने फरमाया पूछ, की पूछना है? अर्ज करदा है सोनिया माजरत दे नाल इजाजत तुहाडे कोल लेके हजूर सवाल है कि क़यामत कदों आएगी? आका क़यामत कदों आएगी? तो मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम मुस्करा के फरमाया क़यामत दे मुतल्लक सवाल करन वालिया, तू क़यामत दे पुछदा पिया, पर तू क़यामत वास्ते की कुछ जमा कीता है, इकट्ठा कीता है? क़यामत दा जी तेनू फिक्र है, तू पूछ रहा है, पर क़यामत वास्ते तू की इकट्ठा कीता है, की इकट्ठा कीता है, की जमा कीता है? ओदा सवाल भी सुभान अल्लाह मेरे नबी ने भी कमाल कर दी। हजूर ने फरमाया मेरे को पुछदा पिया ते तू दस तू की इकट्ठा कीता है? सब तो पहला तो ओदा ईमान है आने वाले दा जिन्हें आके सवाल कीता है कि जिदे कोल मैं जा रहा वो सोने कोल पुछन मेरा नबी क़यामत दी खबर रखदा है। क़यामत दे मुतल्लक जानदा है, क़यामत दे मुतल्लक जानदा है, ओदा ए ईमान पुख्ता है, ओनू पता है कि मैं सवाल ताबिया करना मेरा नबी क़यामत दी खबर रखदा है। सुभान अल्लाह। हजूर नु इल्मे गैब है, मेरे नबी नु पता है क़यामत कदों आनी है, क़यामत किस वेले आनी है, क़यामत किस दिन आनी है, क़यामत दा कितना अरसा बाकी है, मेरे नबी जानदे सन। ताई तो उस बेली ने हजूर ते सवाल कीता आका क़यामत कदों आनी है? काबिल गौर जदों हजूर ने पूछा ना तू की कीता है, की जमा कीता है? अर्ज करदा सोनिया ना तो मैनू नमाज़ां ते मान है,
نہ مینوں روزیاں تے مان ہے، نہ مینوں حجاں تے مان ہے، نہ مینوں زکاتاں تے مان ہے، نہ مینوں صدقہ خیرات تے مان ہے، نہ مینوں سخاوتاں تے مان ہے۔ آقا میں نمازاں بھی پڑھیاں پر او دے تے مان نہیں کیتا، میں حج بھی کیتے پر او دے تے مان نہیں کیتا، میں روزے بھی رکھے او دے تے مان نہیں کیتا۔ سونیا میں حجاں بھی کیتیاں پر مان نہیں کیتا، سخاوتاں بھی دتیاں پر مان نہیں کیتا۔ سونیا میں زندگی بھر ہر عبادت تو کردا رہا پر لیکن مان نہیں کیتا۔ سونیا میرے پلے اور تو کچھ نہیں۔ سرکار نے فرمایا پھر کی؟ لج پالا نہ نمازاں پلے نے نہ روزہ پلے ہے۔ سونیا مینوں کی پتا اسی جننے بیٹھے ہیں نا سارے نماز پڑھنے ہیں، کوئی گارنٹی نال کہہ سکدا میری نماز قبول ہوئی ہے؟ کوئی مائی دلالیا ہاتھ چوک کے اعلان کرے میں چیلنج کرنا یار تیرا کام ہے پڑھنا قبول کرنا رب دا کام بس تو سر جھکا تو دی بارگاہ دے وچ جھک تیرا رب قبول فرمائے گا۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام ذرا سن میرے آقا نے پوچھا تو کی اکٹھا کیتا ہے؟ عرض کردا سونیا نہ ہی تے روزیاں تے مان ہے نہ ہی مینوں حجاں تے مان ہے نہ مینوں زکاتاں تے مان ہے کچھ نہیں پلے پر ایک گل ضرور ہے۔ سرکار نے فرمایا وہ کیڑی؟ عرض کردا ہے سونیا میں رب نال بھی محبت کرنا تے رب دے رسول نال بھی محبت۔ سبحان اللہ۔ بس اے میرے کول دولت پلے ہے، اے میرے پلے ہے سونا اور کچھ بھی نہیں۔ میرے آقا نے فرمایا پھر جا تو بڑا خوش نصیب ہے قیامت والے دن جدے نال تو پیار کرنا ہے او دے نال تو سبحان اللہ او دا ساتھ تینوں ملے گا او دے نال چلے گا۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں تے میرے نبی نے کی فرمایا جیڑا 50 مرتبہ درود پڑھے گا او دے نال میں مصافہ کراں گا ہاتھ ملاواں گا تے قیامت والے دن حضور او دا ہاتھ پھڑ کے اگے اگے لجپال ہوے گا پیچھے پیچھے امتی جنت وچ جاندا ہوے گا۔ سبحان اللہ پیچھے پیچھے امتی جنت وچ جاندا ہوئے گا۔ اللہ اکبر۔ تے پھر میں کیوں نہ کراں تیرا تے میرا نبی امام الانبیاء احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا جدے نال میرا ہاتھ لگ جائے او جدے نال میرا ہاتھ لگ جائے جدے نال میرا ہاتھ لگ جائے جدے نال میرا ہاتھ لگ جائے اونوں قیامت دی اگ چھو نہیں سکدی۔ اللہ اکبر کبیرہ۔ ہاں ہاں علماء لکھدے نے ہاتھ تا ورا الورائے او جس بندے دی نسبت جس بندے دی نسبت میرے آقا دے نال ہو جائے اونوں قیامت دی اگ چھو نہیں سکدی جہنم دی اگ چھو نہیں سکدی۔ نانا اگے چلیے علماء فرماندے نے او لوگوں سن لو میرا نبی شان والا میرا نبی شان والا میرے نبی دی شان بڑی اونچی میرے نبی دا مقام بڑا اعلیٰ میرے نبی دی شان بڑا اونچی میرے نبی دا نام بڑا اعلیٰ۔ توجہ کر یہ تو میرے نبی دی شان ہے۔ ہاں ہاں میرا ایمان کہندا ہے میرا ایمان کہندا ہے یہ تو میرے نبی دی شان ہے۔ اگر تو سچا تے پکا صدیق اکبر دا یار بن جائے گا تینوں کہ جہنم دی اگ کدے نہیں چھو سکدی کیونکہ صدیق ہوے جتے تے رب بھی راضی ہے تے رب دا رسول بھی رب بھی راضی ہے تے رب دا رسول بھی راضی ہے۔ پتہ چلے کہ تو صدیق اکبر نال پیار کریں تو تاوی جنت جائے گا، عمر فاروق نال پیار کریں تاوی جنت جائے گا، مولا علی نال پیار کریں پھر بھی جنت جائے گا، عثمان غنی دے نال محبت تے پیار کریں پھر بھی جنت جائے گا۔ کیوں کہ صدیق اکبر ہوئے جدی نسبت حضور دے نال ہے، عمر فاروق ہوئے جدی نسبت حضور دے نال ہے، مولا علی وہ نے جنہ دی نسبت حضور دے نال ہے، عثمان غنی وہ نے جنہ دی نسبت حضور دے نال ہے، اے حضور دے نال ہے اسی انہاں دے نال ہوواں گے اے سانو محمد عربی دے قریب کر دے لجپال آقا دے قریب ہو جاواں گے۔ جدو سونے دے قریب ہوواں گے تو پھر ادو ساڈا بیڑا پار ہو جائے گا۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں حضور دا ہاتھ لگ جائے تے اونوں کپڑے نو اگ نہیں ساڑ دی تے جدے دل دے وچ حضور دی محبت ہے سبحان اللہ جدے دل دے وچ حضور دا پیار ہے جدے دل دے وچ حضور دا عشق ہے دل دے وچ حضور دی تڑپ ہے 24 گھنٹے حضور دے پیار تے عشق وچ رہندا ہے
انہوں نہ اے دنیا والے او دا نقصان کر سکتے نے تے نہ جہنم دی اگ او دا نقصان کر سکتی ہے کیوں کہ این دے ہاتھ دے نال محمد عربی دا ہاتھ لگ گیا آؤ ذرا اگے چلیے کہنے تو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم مدینے دے تاجدار امام الانبیاء احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم حضور ایک دن نا چلدے چلدے حضور اپنی صاحبزادی دے گھر پہنچے اپنی صاحبزادی دے گھر پہنچے حضرت سیدہ زہرا پاک دے گھر پہنچے خاتون جنت دے گھر پہنچے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو گھر گئے نا سیدہ خاتون جنت دے تے اس وقت سیدہ خاتون جنت نا تندور جلا کے نا تے روٹیاں پیاں لان لگیاں سن روٹیاں لان لگیاں تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والے اس طرح ویکھ کے نا دل دے خیال آیا تے میں آج سونے دے سوال نہ کراں میں لاجپال عربی تے سوال نہ کراں دل نے اجازت دیتی تو سوال کر تے حضرت سیدہ خاتون جنت سلام اللہ علیہ میرے نبی دی لاڈلی بیٹی میرے نبی دی پیاری لخت جگر سیدہ خاتون جنت عرض کر دیا نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ لاجپالا سونیا عرض ہے کہ تسی ساریاں سنتاں بندیاں نو دے چھڑیاں نے سونا کرم فرماؤ کو سانو بھی دے چھڑو اسی بھی تواڈی سنت سمجھ کے او دے تے عمل کر دیا رواں کیا سبحان اللہ کیا بات میرے آقا نے فرمایا فاطمہ کی پہ کہنی ہے عرض کرتی سونیا اگر کوئی بندہ آدھے سر تے امامہ سجا لوے سونیا تواڈی سنت ہے سونا تواڈی سنت اگر چہرے تے داڑھی سجا لوے سونا تواڈی سنت ہاتھ دے اندر سوٹا پھڑ لوے سونیا تواڈی سنت سونیا او چلے تے تواڈی سنت دے مطابق اٹھے تے تواڈی سنت دے مطابق حالانکہ جڑا سوٹا ہے نا جدوں بندہ بڑھیپے چ آندا ہے تے اے بڑھیپے دا سہارا بن جاتا ہے اے دے نال بندہ سہارا لے لے کے چلدا ہے تے لاجپال آقا دا کڈا کرم ہے میرے دوستو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم آدی پیاری صاحبزادی سرکار دی بارگاہ چ عرض کردی سونیا امامہ سر تے سجائے تے تواڈی سنت داڑھی سر تے سجائے تے تواڈی سنت ہاتھ تے سوٹا پھڑ لوے تے تواڈی سنت سونیا مسواک کرے تے تواڈی سنت بے شمار سنتاں نے سونیا ساریاں سنتاں تسی مرداں نو دے چھڑیاں نے کہ ہن اسی داڑھی تے رکھ نہیں سکدیاں سر تے امامہ تے سجا نہیں سکدیاں کیونکہ اے شرع اجازت نہیں دیندی لاجپال دی بارگاہ چ عرض کردی نے سونیا لاجپالا کوئی سانو بھی تسی سنت دے چھڈو اسی او دے تے عمل کر دیاں تے میرے آقا اپنی بیٹی دے نال گفتگو کر رہے سن تندور تے کھلوتے نے تے انج کر کے میرے آقا نے نا ایک پیڑا آٹے دا چکیا تے لاجپال نے انج کر کے روٹی بنا کے نا توجہ کریا جی انج کر کے روٹی بنا کے میرے نبی نے ید اللہ فوق ایدیہم گورے گورے ہتھاں نال میرے نبی نے روٹی جڑی تندور دے وچ لا چھڈی میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم آدھے پیارے غلاموں علماء لکھ دے رہے جدو حضور نے تندور دے وچ روٹی لائی نا تے ساریاں روٹیاں پک گئیاں جیڑیاں زہرا پاک دے ہاتھ نال تندور وچ لگیاں سن ساریاں روٹیاں پک گئیاں پر جدو ویکھیا جس روٹی نو میرے محمد عربی دا ہاتھ لگیا ہے لاجپال دا ہاتھ لگیا ہے وہ روٹی اس طرح کچی دی کچی ہے عرض کیتی ابا جی سمجھ نہیں آئی جڑیاں میں روٹیاں لائیاں نے ساریاں پک گئیاں نے سونا جو تسی لائیے اونوں اگ نے پوچھیا تکر نہیں روٹی کچی کیوں ہے سرکار نے فرمایا بیٹا جس چیز نو محمد عربی دا ہاتھ لگ جائے اونوں نہ جہنم دی اگ چھو سکتی ہے نہ دنیا دی اگ چھو سکتی ہے دنیا دی اگ بھی نہیں چھو سکتی کیونکہ اے دنیا دی آگے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں سیدہ زہرا پاک نو میرے نبی نے فرمایا بیٹا تسی تندور تے روٹیاں آدھے ہاتھ نہ لاؤ گیاں تے اے میری سنت سمجھ کے اے دیتے عمل کر سبحان اللہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں حضور دا بڑا ہی کرم ہے کہ 50 مرتبہ درود پڑھیے
تے کی ملدا ہے مسافر انعام کی ملدا ہے یار حضور ہاتھ ملان گے تے تیرے نال حضور ہاتھ ملاون گے تے تینوں نہ جہنم دی اگ چھو سکدی ہے تے نہ دنیا دی اگ چھو سکے گی ایک مسلمان سی تے ایک عیسائی انہاں دا مناظرہ ہو گیا مسلمان نے کہا کہ میرا نبی شان والا ہے عیسائی نے سرکار دی بارگاہ دے وچ گستاخی کیتی اونے بڑے اور جے طریقے نال بولیا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا غلام سی اس کو عیسائیا چپ ہو جاؤ نہ بولی زکہ کیوں نہ بولا انہیں آکھا جے تو سچا ہے ایدہ بھی پتہ لگ جائے گا جے میں سچا ایدہ بھی پتہ لگ جائے گا میں بھی سچا میرا نبی بھی سچا اگر تیرا بھی امتحان ہو جائے گا میرا بھی ہو جائے گا عیسائی نے آکھا یہ ہو کس طرح انہیں آکھا آپا تندور پامبڑ بال دینے آئے اگ بال دینے آئے اگ پامبڑ پیا مچے آپا ہاتھ دے وچ ہاتھ پاواں گے تو میرا ہاتھ پکڑ لیں میں تیرا پکڑ لواں گا آپا دو میں بلدی آگے چھال مار دیاں گے تے جیڑا جھوٹا ہوئے گا وہ جل جائے گا جیڑا سچا ہوئے گا وہ آگ تو باہر آ جائے گا عیسائی آکھا بھی چلو ٹھیک ہے میں نو شرط منظور ہے آجا انہیں جیڑا حضور دا غلام سی ویلیو انہیں انج کر کے نہ عیسائی دا ہاتھ پڑیا بھی پجی نا آدھی گال دے پکا رہی انہیں کہا میں پکا آگ بال گئی لوگاں دا مجمع کٹھا ہو گیا جمع ہو گئے مسلمان نے حضور دے غلام نے اس عیسائی دا ہاتھ پکڑیا پکڑ کے آگ دے وچ ماری چھال جدو چھال آگ دے وچ چلے گئے کچھ وقت جڑا انہاں دا مقرر ہے سی اونی دیر رہے اس تو بعد واپس آئے مسلمان بھی نکل آیا تے او دے پیچھے عیسائی بھی نکل آیا کوئی گل سمجھ چاہ رہی مسلمان بھی صحیح سلامت آگے چبار آ گیا تے عیسائی جیڑا سی وہ جھوٹا سی پر وہ بھی آگے چبار آ گیا صحیح سلام او دا بھی کچھ نہ ہاتھ سڑیا نہ کپڑا سڑیا نہ ایک وال بھی دکر نہیں سڑیا بڑے پریشان ہوئے سمجھ نہیں آئی پر یہ کیوں نہیں سڑیا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم آدھے پیارے غلاموں یہ دا جواب بڑا پورا بڑے انداز نال ملیا کہ اے کیوں نہیں سڑیا اے دی وجہ کی ہے اللہ پاک دی بارگاہ چ عرض کیتی مولا میں تا مناظرہ کیتا ہے سونے نبی دی شان دی خاطر یا اللہ ایدا تے میرا مناظرہ سی ساڈا اے چیلنج سی جڑا جھوٹا ہوئے گا وہ سڑ جائے گا جڑا سچا ہوئے گا بچ جائے گا اللہ ان ساڈے چوں پتہ نہیں چلدا میرا ایمان ہے کہ میرا نبی بھی سچا میں بھی سچا پر اے غیر مسلم ہے انہوں آگنے کیوں نہیں ساڑیا آواز آئی اس آواز سے نہیں آگنے ساڑیا کہ ایتے ہاتھ دے ویچے محمد مصطفیٰ دے غلام دا ہاتھ ہے سی اس واسطے رب نے فیصلہ کیتا اے او دا ہاتھ میرے یار دے غلام دے ہاتھ دے ویچے عیسائی دا ہاتھ ہے اللہ نے فرمایا میری غیرت ایک گوارا نہیں کرتی جیڑا میرے یار دا امتی ہوئے میرے نبی دا کلمہ پڑھنا ہوئے او دے ہاتھ دے اندر کسے غیر مسلم دا ہاتھ آدھا ہوئے او بھی سڑے اللہ نے فرمایا میری غیرت گوارا نہیں کرتی اگر انہوں آگنے نہیں ساڑیا او دی وجہ ہے کہ اس عیسائی دا ہاتھ ایک مسلمان دے ہاتھ دے وچ ہے اس ہاتھ یہ پاور ہے اے دی نسبت محمد عربی دے نال ہے اللہ نے اے دے صدقے اس عیسائی نو بھی اگ تو بچا لیا ہے جیڑا رب ہو کے عیسائی نو بچائے کیوں کہ اے دا ہاتھ ایک مسلمان نے پھڑیا ہے سبحان اللہ حضور دے غلام نے پھڑیا ہے حضور دے نوکر نے پھڑیا ہے حضور دے خادم نے پھڑیا ہے حضور دے نوکر نے پھڑیا ہے او دے ہاتھ دے وچ اتنی طاقت ہے کہ یارو سونے آقا دے ہاتھ دے کی شان ہو سکتی سبحان اللہ اگر کلمہ پڑھن والے دی یہ شان ہے حضور دا غلام دی یہ شان ہے میرے نبی دے نوکر دی یہ شان ہے اگر وہ غیر مسلم دا ہاتھ پھڑ کے آگے چھال مار دے تے اونوں اگ نہ ساڑے تے یار جیڑا 24 گھنٹے سونے دے گن گادا ہوئے سبحان اللہ سونے دیاں گلاں کردا ہوئے سونے دے گیت گاندا ہوئے تو پھر اونوں
نہ اے دنیا دی اگ ساڑ سکدی ہے تے نہ جہنم دی اگ ساڑ سکدی ہے اللہ اکبر تے آ پھر مل کے کہہ لئیے سونے کو اسی بھی مدد مانگ لئیے المدد المدد سرور انبیاء المدد المدد سرور انبیاء بیلی چاند ہے میں حضور مدد فرما دین آج رات میں حضور دے ملاد تو اٹھ کے اپنے گھر جاواں نالے نبی دا دیدار پاواں نالے نبی کو لو مدد پاواں پھر مل کے کہو المدد المدد سرور کوئی زبان خاموش نہ رہے مل کے کہو المدد المدد سرور انبیاء المدد المدد سرور انبیاء المدد المدد سرور المدد المدد سرور انبیاء جڑا بھی میرے نبی دے دروازے تے آیا ہے میرے نبی نے انہوں خالی نہیں موڑیا جو بھی منگیا ہے لجپال نے عطا کر دیتا ہے لجپال نے دے چھڑے آئے آ میرے دو ذرا توجہ کر میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم آدھے پیارے غلام ایک مسلمان عورت ہے ایک یہودن عورت ہے انہاں دو وعدہ مناظرہ ہو گیا مسلمان عورت نے کیا کہ میرا نبی شان والا او یہودن عورت کہنے لگی میرا نبی شان والا عورت یہودن کہنے لگی میرے نبی دی سخاوت موسیٰ دی بڑی آلہ مسلمان عورت کہنے لگی میرے سونے محمد عربی دی سخاوت آلہ وہ کہندی نہیں میں سچی وہ کہنے لگی نہیں میں سچی مسلمان عورت جڑی اپنے عقیدے دے وچ پکی ہے وہ سچی ہے انہیں کہا ہاں آج کیوں نہ ہوئے آج چلا تیرے میں نبی نو ازماواں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم آدھے پیارے غلاموں توجہ کرو اللہ دا قرآن ہے اور 15واں پارہ ہے سورہ بنی اسرائیل جدے اندر قرآن دیئے تفسیر ہے جدے اندر قرآن دیئے تفسیر ہے مسلمان عورت یہودن عورت مناظرہ ہو گیا آکھیا ہو کہندی میرا نبی شان والا میرے نبی دی سخاوت اللہ یہودن عورت کہندی ہے میرا نبی موسیٰ او شان والا او دی سخاوت اللہ انہیں آکھنا نا میرا نبی شان والا ہے میرے نبی دا دروازہ ہوگے جڑا بھی آقا دے دروازے تے آئے کدے خالی مڑے آئی نہیں کدے خالی مڑے آئی نہیں میرے نبی نے جو بھی منگن والا آئے آقا نے انکار نہیں کیتا انہوں دے چھڑے آئے وہ یہودن عورت آئی انہیں اپنی چھوٹی جی بچی نے بلا کے انہوں سمجھایا کہ بیٹا تو محمد عربی دے دروازے تے جانا ہے وہ دے حجرے دے وچ جانا ہے جا کے سوال کرنا ہے سوال ہو کری جتا جواب نہ دے سکے کیونکہ میرا مسلمان عورت دنال مناظرہ ہے میں چاہنیاں تو خالی ہاتھ آوے میں مناظرہ دے چیزیں تے جاواں گی انہیں اپنی بچی نو بلایا بنا کے انہوں سمجھا کے سبق پڑھا کے میرے نبی دے دروازے تے ٹوریا آج در میرے والے تک او ننی جی شہزادی بچی جلدی نبی دے دروازے تے پہنچی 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 اس طرح جا کے دستخط دیتے اگو میرے آقا نے فرمایا کون ہے عرض کر دیئے کہ یہودن دی بچیاں پر توڑے کو اجازت منگنیاں اندر آ سکریاں لجپال نے فرمایا بیٹا آجا وہ بچی جلدی کمرے دے اندر چلی گئی کدے اوس نکر والے ویکھے کدے اوس نکر والے ویکھے وہ بچی کدے اوس نکر والے ویکھے چاروں طرف میرے نبی نے حجرے مبارک دے اندر نظر پہ دوڑان دیئے بیندی کیے میں نبی دے سوال
کرا میں سوالو کر رہا جڑی ڈبل چیز نہ ہوئے سنگل ہوئے اے نبی انکار کرے گا میں اپنی اماں نو دساں گی میری اماں مسلمان عورت نال مناظرہ کر کے جت جائے گی لیکن جدو سجے ویکھے کھبے ویندی پئی ہے میرے نبی نے فرمایا نہیں بیٹی کی وینی ہے عرض کر دیے لجپالا میں تواڈے دروازے تے آئی ہاں میں سوالی بن کے آئی ہاں میرے نبی نے فرمایا منگ کی منگنی ہے عرض کر دیے سونیا مینوں تواڈا جبا چاہیدا ہے سونیا مینوں تواڈا جبا چاہیدا ہے سونیا لجپالا مینوں تواڈا جبا چاہیدا ہے اس وقت پورے حجرے مبارک دے اندر میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جڑا جبا مبارک ہے او دی تعداد فقط ایک ہے اس تو بعد جبا کوئی نہیں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا نہیں بیٹی جبے دی بدلے کوئی اور چیز مانگ لے جڑی میں تینوں ڈبل دیواں گا عرض کر دیے لجپالا میں لینا ہے تے جبا ہی لینا ہے میں لینی تے تہاڈی قمیض ہی ہے اے لے کے جانی ہے میرے نبی نے فرمایا اچھا بیٹی اگر تو ضد کرنی ہے آ جا اور میرا جبا ٹنگے آئی میرے نبی نے اپنا جبا اتاریا اتار کے اس بچی نو دیتا آکھیا لے بیٹی لے جا لے بیٹی لے جاؤ لے بیٹی لے جا اس بچی نے انج کر کے بے لیا جدو میرے نبی دا قمیض مبارک پکڑی حضور دا جبا مبارک پکڑیا انج کر کے جدو ہتھاں دے رکھیا انج سنگ دی ہے اونوں پیاری جی خوشبو آوندی ہے سوچ دی ہے ایڈی خوشبو اج تک میں نہیں ویکھی ایڈی خوشبو والا وے جڑا اے کرتا پاندا ہے او محمد کڈیا شان سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت آمد مصطفیٰ آمد مصطفیٰ او نبی کڈی شان والا ہے او نبی کڈے مقام والا ہے پھر اسی بھی کبھی مل کے ترجمہ کریے سبحان اللہ ذرا اونچی کہو سبحان اللہ او بچی نے انج کر زمین پکڑیا نالے سنگ دیئے نالے سوچ دیئے ایک چپے دے وچوں ایڈی پیاری خوشبو ہے ایک ایڈی شان والا ہے ایک جبے دی اتنی شان والا وے جڑا جبا پان والا وے او دی شان کڈی والا وے پھر کہہ لیے محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے بڑی شان مل کے بولو مل کے محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے بڑی شان والے لینا پو مل کے گوشی کہنا دے نبی دا بے ذکر کرنے ہم اللہ دے حبیب دا بے ذکر کرنے ہاں اپنے سونے آقا دا ذکر پہ کرنے ہاں پھر کہو محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے بڑی شان والے اپنے پرائے کے کام آنے والے وہ اپنے پرائے کے کام آنے والے محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے بڑی شان والے وما محمد الا رسول محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے بڑی شان والے دوستا توجہ کرو اس بچی نے انج کر کے جبا مبارک اپنے ہتھاں تے رکھیا ہے انج کر کے رکھ کے اونوں چوم دیئے
چم دیئے جدو نبی دے او جبے نو چمیا او دی برکت ہوئی دل دی دنیا بدل گئی سبحان اللہ دل دی دنیا بدل گئی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں او بچی جبہ مبارک لے کے اپنی اماں دے کول پہنچی اس یہودن دے کول پہنچی کہنے لگی نہیں اماں تیرے کہنے میں جبہ لے آئی پر او بڑی شان والا نبی ہے جتنی سخاوت بڑی براؤل برائے تو کہنی ہے موسیٰ بڑی شان والا پر میں کہنی محمد شان والا او بچی کہندی میں کہنی محمد شان والا او بچی بھی کہے محمد شان والا پھر اسی کیوں نہ کہیے محمد ہمارے ہمارے بڑی شان والے وہ اپنے پرائے کے کام آنے والے وہ اپنے پرائے کے کام آنے والے ادھر اذان ہو گئی اذان دا ٹائم ہویا مسجد نبوی شریف دے وچ اذان پڑھی اذان دین والا کون ہے جدا نام بلال ہے سبحان اللہ سبحان اللہ جدا نام حضرت بلال ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں اذان ہوئی بلال نے اذان پڑھی نماز دا ٹائم ہو گیا میرے نبی دے غلام مسجد نبوی چ بیٹھے نے تے انتظار پہ کردے نے لاجپال آقا آن تے سانو نماز پڑھاؤ حضور امامت فرما میرا نبی وہ ہے جڑا مسجد نبوی دا خطیب ہے سبحان اللہ مسجد نبوی دا خطیب ہے مسجد نبوی دا معلم ہے مسجد نبوی دا امام ہے مسجد نبوی دا خطیب بھی ہے مسجد نبوی دا امام بھی ہے بلکہ معلم کائنات بھی ہے سبحان اللہ معلم کائنات ہے میرے صحابہ کرام انتظار کر رہے ہیں کہ حضور آن کہ حضور مہربانی فرمان تے نماز پڑھان لیکن اذان ہو گئی جماعت دا ٹائم ہو گیا حضور آدھے حجرے مبارک چ بیٹھے نے باہر نہیں نکل باہر نہیں نکل دے اندر بیٹھے نے میرے نبی دے غلام اٹھے جا کے دروازہ کھٹکھٹایا عرض کی تھی سونا نماز دا ٹائم ہو گیا ہے میرے نبی نے فرمایا ہاں مجھے پتہ ہے نماز دا ٹائم ہو گیا ہے پر میری قمیض کوئی نہیں اس واسطے بیٹھا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں اگر او یہودن دی بچی میرے نبی دے دروازے تو مڑ جاندی خالی تے انہیں چرچے کرنے سن چرچے لیکن میرے نبی تا ان دے آن والی نیت تو بھی واقف سن تے کلا نالی نو بھی جان دے سن تے آن والی نو بھی جان دے سن سبحان اللہ میرا نبی نے انکار نہیں کیتا حضور نے دے چھڑیا حضور دا در اللہ نے انج دا بنایا ہے ولو انہم اذ ظلموا انفسهم جاؤوك فاستغفر اللہ واستغفر لهم الرسول لوجدوا اللہ توابا رحیما فرمایا لوگو جدو اپنی جاناں تے ظلم کر لو تو پھر کدے پھٹک نہ جاویا جے یا اللہ کی کریے رب نے فرمایا پھر ادھر ادھر جان دی لوڑ کوئی سیدھا میرے محمد دے دروازے تے آ جا سبحان اللہ میرے سونے دے دروازے تے آ جاویا جے جدو میرے یار دے دروازے تے آ جاؤ گے پھر تانوں خیرات مل جائے گی تو کرم ہو جائے گا تو پھر آگ مل کے کر لو کھلے بوئے دیکھ کے مسکین بیچارے آ گئے کھلے بوئے دیکھ کے مسکین بیچارے آ گئے سن دلا دیا مار ماں سن دلا دیا مار ماں درداں دے مارے سن دلا دیا مار ماں
جڑا دلاں دے حال جاندا ہے حضور دلاں دے راز جاندے نے دوستو اللہ دا قرآن ہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما تسی میرے نبی تے روزانہ 50 مرتبہ درود پڑھو اللہ اس درود پڑھن والے نو خالی نہیں رہن دیندا او دے بدلے اونوں انعام کی ملدا ہے او دے بدلے اونوں انعام اے ملدا ہے کہ او بندہ حضور دے نال مصافحہ کرے گا ایڈا خوش نصیب ہے یار اے دنیا نا دنیا اے دے تے اگر کوئی ایم پی ہوے نا ایم پی اے تے اون دے کول کو ماڑا جی چلا جائے تے او پہلی گل ہے اون دے نال ملاقات ہی نہیں کردا جے غلطی نال ہو بھی جائے تو وہ سلام لین تے راضی نہیں ہوتا کیونکہ انہوں آدھی عہدے تے بڑا مان ہوتا ہے ہاں جی کدے کول تھوڑی جی دولت آ جائے انہوں پرواہ ہی نہیں ہوتی وہ سلام ہی نہیں کسی نال لیندا کوئی پرواہ ہی نہیں رکھدا دوستو تو کڈا خوش نصیب ہے میرے نبی نے فرمایا تو 50 مرتبہ درود پڑھ تے اللہ دا رسول سارے نبیاں دا امام کائنات دا نبی جہاں تک خدا دی خدائی ہے وہاں تک محمد مصطفیٰ دی بادشاہی سبحان اللہ جہاں تک خدا دی خدائی ہے وہاں تک محمد مصطفیٰ دی بادشاہی ہے میرے نبی نے فرمایا جڑا درود پڑھے گا او دے نال میں مصافحہ کراں گا اے دے وچ اے نہیں کہ یار اے پیسے والا درود پڑھے او دے نال کراں گا غریب نہ پڑھے چٹا گورے رنگ والا پڑھے کالے رنگ والا نہ پڑھے اے وچ کوئی ایہو جی شرط نہیں میرے نبی نے فرمایا جیڑا بھی میرا امتی ہے 50 مرتبہ درود پڑھے او دے اونوں انعام ملے گا میں او دے نال مصافحہ کراں گا یار تو کڈا خوش نصیب ہے لجپال آقا تیرے نال مصافحہ کرن گے حضور تینوں جدوں مصافحہ کرن گے ہاتھ ملا لین گے تو پھر اے حضور دا کڈا بڑا انعام ہے تے بیلیو دن رات حضور دی بارگاہ دے وچ درود و سلام دا تحفہ پیش کردے رہیا